پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت بھارت کو ہندو ریاست وچ تبدیل کرنے دے واسطے تاریخ کو مسخ کرنے دی ہر ممکن کوشش کر رہی ہے۔ مودی دی زعفرانی برگیڈ سن اقلیتاں خصوصاً مسلماناں دے خلاف ثقافتی جنگ شروع کر دیتی ہے۔ بی جے پی دی قیادت والا بھارت جارحانہ انداز وچ بھارت کو بغوا بنانے دے RSS دے ایجنڈے دے اوتے عمل پہ رہا ہے۔ بھارت دی زعفرانیت تے ایک حصے دے طور دے اوتے بی جے پی حکومت تمام بھارتی شہراں اور نشانیاں دے نام بدلن دا منصوبہ بنا رہی ہے، جس تے نام مسلمانوں تھی منسوب ہیں۔ مودی حکومت بھارت کو ہندو ریاست بنانے دے واسطے شہراں اور دوے تاریخی مقامات دے نام بڑی تیزی دے نام بدل رہی ہے۔ بی جے پی دی نام بدلنے دی مہم دا مقصد بھارت تے مسلمانوں دی ثقافت تے نقوش اور تاریخ کو مٹانا ہے۔ زعفرانیت سن بھارت تے تمام ادارہ بشمول بھارتی عدلیہ دے نال مسلح افواج کو بھی متاثر کیتا ہے۔ نقاب دے اوتے پابندی اور بابری مسجد دی جگہ رام مندر دی تعمیر دے مقدمات تے فیصلے تھی ظاہر ہوندا ہے کہ بھارتی عدلیہ ہندوتوا دے نظریے کو ترجیح دے رہی ہے۔ ہندوتوا نظریہ بھارت تے زعفرانی ہونے دے پیچھے اصل محرک ہے۔ بھارت کو زعفرانی بنانے دا مقصد مقبوضہ جموں کشمیر وچ ہندوؤں دی بالادستی قائم کرنا اور ہندو طرز زندگی کو عمل وچ آننا ہے۔ دنیا دی نام نہاد سب دے بڑی جمہوریت وچ ہندوؤں تھی علاوہ دوے لوکاں دے واسطے کسی قسم دی کوئی جگہ نہیں ہے۔ بھارت وچ مسلماناں دی تہذیب ثقافت کو مٹانے دے واسطے ہر او چیز ہندو انتہا پسنداں دی اکھاں وچ کھڑک رہی ہے، جس تے فرقہ وارانہ ہم آہنگی یا غیر سگالیدہ پہلو نکلتا ہے۔ اس نے بد کے تنگ نظری اور جہریت اور کے ہو سکتی ہے کہ افطار پارٹیاں کو بھی امن و امان دے واسطے خطرہ قرار دے کے انہوں کو ختم کرنے دی کوشش عروج دے ہوتا ہے۔ بھارتی اقلیتاں دی جائیداد، املاک، جانا، عزت اور مذہبی آزادی ہندوتوا انتہا پسنداں دے رہے مکرم دے ہوتا ہے۔ بھارت دی زعفرانیت ہی نہ صرف بھارت بلکہ پوری دنیا دے واسطے تباہ کرنے والے نتیجے سامنے آ سکتے ہیں۔ بھارت کو فسطائی اور زعفرانی ریاست بننے تھی روکنے دے واسطے بین الاقوامی برادری کو آگے آنا چاہیے۔